اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد و سلام عقائد و جہان سرور کائنات فخر الموجودات سید الاولین والآخرین اور ساری کائنات کے رہبر و رہنما پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی تے 22واں پارہ ہے سوارے دا چوتھا رکوع سورت دا نام سورت الاحزاب اور سورت دا 7واں رکوع ایک آیات مقدسہ تو صحابات دے سامنے بعد ترجمہ تلاوت کر چکا ہاں اللہ خالق کائنات نے اس آیات مبارکہ دے اندر فرمایا یا ایوہ النبی اے نبی صلی اللہ علیہ وسلم کل ازواج کا محبوب حکم دے دو اپنیاں بیویاں و بناتی کا اور اپنیاں بیٹیاں حکم دے دو حضرات نبی پاک علیہ السلام دیا بیویاں دے بارے ازواج کا اگر نبی پاک دی ایک بیوی ہوتی تو لفظ آنا سی زوجاتن کہ اپنی ایک بیوی نو حکم دے دو خالق کائنات نے جمع دا سیگا استعمال کیتا ہے ازواج کا اپنیاں بیویاں نو حکم دے دو عربی گرامر دے اندر 3 چیزاں چل دیا نے واحد تثنیہ جمع واحد کیا جاتا ہے ایک تثنیہ کیا جاتا ہے دو اور جمع دا لفظ دو تو زیادہ تے جمع دا سیگا استعمال ہوتا ہے آگے خالق کائنات نے فرمایا وَبَنَاتِ کا محبوب اپنیاں بیٹیاں اگر نبی پاک علیہ السلام دی اگر نبی پاک علیہ السلام دی ایک بیٹی ہوتی تو پھر آنا سی بنتن واحدہ سیگا محبوب اپنی بیٹی نو حکم دے دو اگر نبی پاک دیا 2 بیٹیاں ہوتیاں پھر اللہ تعالیٰ نے فرمانا سی بنتان محبوب اپنیاں بیٹیاں 2 بیٹے نو حکم دے دو بلکہ اللہ تعالیٰ نے ایتھے جمع دا سیگا استعمال فرمایا وَبَنَاتِ کا جمع دا سیگا ہے اپنیاں بیٹیاں نو حضرات ذی وقار نبی پاک علیہ السلام دی ایک بیٹی نہیں آقا دیا 2 بیٹیاں نہیں قرآن نے جمع دا سیگا استعمال کر کے دسیا آیا کہ نبی پاک دیا کنیاں بیٹیاں سارے بولو جنہ دا عقیدہ ہے وہ دے بولو اگر کوئی آپ سی بیٹا خاموش رہے حضور دیا کنیاں بیٹیاں نے نبی پاک علیہ السلام دیا 4 بیٹیاں نے قرآن نے جگہ جمع دا لفظ استعمال فرمایا ہے اب اہل تشہید جو عقیدہ ہے رضاکر او دا میں کلپ سن رہا سی کہ اللہ تعالیٰ نے جڑا جمع دا لفظ استعمال کیتا ہے اگر کس کا فون بچیا تو میں انشاءاللہ کھڑا کرا مسجد باہر بھیجا جائے گا عجیب بات چند منٹاں دی گفتگو میں تواڈے موبائل بند کراواں تواڈی توجہ دلاواں تانوں جاگن دا کواں تے جمعے دا ٹائم ضائع ہو جائے گا اور کتنی خوفناک نقصان ہے اس بدبخت واسطے کہ جڑا مسجد اندر داخل ہو گیا مقدس ترین وقت دے گھڑیاں دے اندر اللہ دی قسم اس وقت صحیح بخاری دی حدیث دے مطابق تسی اللہ دے معزز ترین فرشتیاں دے سخت ترین پہرے دے اندر جمعہ پڑھ رہے ہیں کہ آسمان تو تواڈے تے رحمتاں دے نزول ہو رہے ہیں سبحان اللہ ایک بڑی بڑی بات سیدھی ہے کہ ادھر بھی بیل آ رہی ہے ادھر کسی رنگ بج رہی ہے کوئی سو رہا ہے بڑا ہی خوفناک نقصان ہے اور میری عادت ہے کسی بھی بیل بجے یا کوئی سو جائے ویسے بھی بیان بھول جاتا ہے اللہ سانو جا کے دین کو سمجھ کے عمل کی توفیق عطا فرمائے حضرات ذی وقار رافضیت کا عقیدہ ہے کہ اللہ تعالیٰ نے لفظ جمع دا بولیا ہے لیکن نبی پاک دی بیٹی ہے کہ جمع دا لفظ بولیا تعظیمی لفظ بولیا ہے حضور دی بیٹی ہے کہ مگر اللہ تعالیٰ نے جمع دا لفظ تعظیمی بولیا ہے جبکہ اہل تشہید کی تعبیر ہے قرآن کے خلاف ہے اور غلط تعبیر ہے سنیے نبی پاک علیہ السلام کی بیویاں کا ذکر آیا کل ازواج کا اپنیاں بیویاں ہر مسلمان کا عقیدہ ہے کہ حضور دی ایک بیوی نہیں بلکہ نبی پاک دیا 9 بیویاں نے بیک وقت اندر 9 نے 11 نال حضور نے نکاح فرمایا ہے ایک روایت اندر 13 بیویاں کا ذکر آیا ہے 2 بیویاں کا نام ریحانہ ہے کچھ دن حضور دے نکاح دے اندر رہیاں ہیں فوت ہو گیا حضور نے 2 بیویاں طلاقاں دے دتیاں بیک وقت نبی پاک دے گھراں دے اندر 9 ازواج المحترات نے تے قرآن نے جمع دا لفظ استعمال فرمایا ہے ازواج کا اپنی بیویاں نو بیان اسی طرح
मुकदमा दा लफ्ज़ नबी पाक दियां बेटियां दे बारे आया ते कुरान ने ताज़ीमी लफ्ज़ इस्तेमाल नहीं कीता बल्कि हकीकी लफ्ज़ इस्तेमाल कीता है कि मेरे हजूर दियां कितनियां बेटियां ने सारे बोलो आका दियां कितनियां बेटियां ने चार बेटियां ने सुभान अल्लाह सुभान अल्लाह हुन बड़े इन्हिमाक नाल कामल तवज्जो नाल गोडे छड़ के होशियार हो के प्यार मुहब्बत नाल मुकम्मल ज़ौक़ शौक नाल जिहड़ियां जद मैं दलाइल देवांगा पहाड़ नाल मजबूत दलाइल होणगे जरा मुहब्बत नाल समाअत करो ते कोई तराफती तुहानू धोखा नहीं दे सकेगा अगर तुसी दलाइल दिल जमी दे नाल सुन लोगे दिलो दिमाग अंदर लिख के ला जाओगे तो इंशाअल्लाह सोशल मीडिया दा दौर नौजवान नस्ल फेसबुक व्हाट्सएप और सोशल मीडिया ते जो देखते ने राफजियत नू सुन के सवालात करते ने जी ऐ दलीलां ने लिहाजा नबी पाक दियां बेटियां दे बारे सुनो मुसलमानों अगर तुहाडी तवज्जो रही इंशाअल्लाह गलतफहमी दूर हो जाएगी कहो इंशाअल्लाह नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां बेटियां दे बारे जरा सुनना जरा तवज्जो कर रहे हो सब तो पहले बात क्लियर कट करने वास्ते मैं नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ौजा मोहतरमा हजरत खदीजा तुल कुबरा रज़ी अल्लाह ताला अन्हा दे बाप दा जरा तारीफ सुनना हजरत मां जी खदीजा तुल कुबरा दे बाप दा नाम खवालिद बिन अल असद है जिहदियां तीन शादियां होईयां कितनियां शादियां तीन शादियां पहली बीवी दा नाम मानिया है तीन बेटे पैदा हुए एक बेटी पैदा हुई एक बेटे का नाम आज़म है अज़ाम है एक का नाम अली है एक का नाम अवाम है अज़ाम एदा बेटा है हकीम बिन अज़ाम ये वही हकीम बिन अज़ाम है जिन्हें मंडी औकाफ चों ज़ैद बिन हारिसा नूं खरीद के अपनी हज़रत खदीजा तुल कुबरा नूं बतौर तोहफा दिता बतौर निकाह दे मौके ते ज़ैद गुलाम तोहफा दिता है फिर ये वही ज़ैद हज़रत खदीजा को तोहफा आया पहली रात मां जी खदीजा ने नबी पाक नूं ज़ैद तोहफे अंदर दे दिता है इस तरह ज़ैद बिन हारिसा नबी पाक दी गुलामी अंदर आया बहुत सुभान अल्लाह हज़रत ज़ैद बिन हज़रत हकीम बिन अज़ाम अदी और अवाम तीन बेटे एक बेटी है जिसका नाम अकीका है हज़रत असद हज़रत खदीजा तुल कुबरा रज़ी अल्लाह बाप दे जो खवालिद है वो दी दूसरी बीवी का नाम है अदविया अदविया तो एक बेटा पैदा होया जिसका नाम नौफल है वर्का बिन नौफल याद रखियो तीसरी शादी हज़रत खदीजा तुल कुबरा रज़ी अल्लाह तआला बाप ने करवाई उस औरत का नाम उस बीवी का नाम फातिमा है फातिमा विचों दो बेटियां पैदा हुईयां एक का नाम खदीजा है और एक का नाम हाला है मां जी खदीजा तुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा दे बाप दी औलाद दा तारफ है बाप दा तारफ ये उन्हां दी औलाद है हुण अगली बात जरा सुनियो जरा तवज्जो नाल हज़रत खदीजा तुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा वालों को पहुंचियां पहला खामद जिन्ना इन्हां दा निकाह होया है ओदा नाम आला बिन मालिक बिन सुरारा तैमी ओदा नाम है जिन्ना पहला निकाह होया इहदे विचों मां जी खदीजा तुल कुबरा अल्लाह ताला ने दो बच्चे अता फरमाए एक बेटी अता फरमाई जिहदा नाम हाला रखिया खामद ने बेटी दे नाम दे कुनियत अपनी रखी अबू हाला एक बेटा अता कीता जिहदा नाम हिंद है हजरत बेटी जेडी बचपन अंदर ही वफात पा गई और जेड़ा बेटा है जिहदा नाम हिंद है हिंद जवान भी होया फिर नबी पाक दा कलमा भी पढ़िया जंगे सफीन अंदर शहीद भी हो गया अब दो बच्चे हजरत खदीजा तुल कुबरा दे केदे विचों जो पहला खामद है अबू हाला दे विचों एक बेटी दा नाम अबू हाला है और बेटे दा नाम क्या है हिंद एक खामद फौत हो गया सैयदा खदीजा ने दूसरी शादी करवाई इस खामद का नाम अतीक बिन आयजा है अतीक बिन आयजा ने शादी हुई एक बेटी पैदा हुई जिहदा नाम हिंदा रखिया अपने खामद के नाम की मोहब्बत के अंदर हिंदा जिहड़ा बेटा सी ये भी वफात पा गया तो हजरात दी वकार एक बेटा यानी कि एक बेटा जिंदा रहा है जिहदा नाम हिंद है एक बहन जिंदा रही जिहदा नाम हाला है अब मां जी खदीजा तुल कुबरा रज़ी अल्लाह ताला अन्हा दे पहले दो खामदा विचों औलाद है इधर रुकैया नाम आया उम्मे कलसूम नाम आया ज़ैनब नाम आया नहीं आया अब दूसरा खामद ने तलाक दी बन नहीं आई मां जी खदीजा तुल कुबरा रज़ी अल्लाह ताला कुछ वक्त तक बेवा रही ने फिर उस तो बाद
تیسرا نکاح نبی محترم علیہ الصلوۃ والسلام نے ارشاد، نبی علیہ الصلوۃ والسلام تیسرا نکاح بیان۔ اب غور کیجئے، جس وقت نبی علیہ الصلوۃ والسلام نے ماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ کا نکاح ہویا، حضرت خدیجہ الکبریٰ دی، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دی عمر کتنی؟ کتنے سال؟ کتنے سال؟ 30 سال۔ یہ بڑا بڑا جھوٹ ہے، یہ بڑا بڑا جھوٹ ہے۔ بچپن تو پڑھتے آ رہے ہیں، کالج یونیورسٹیاں کے اندر اسلامیہ کی کتاباں کے اندر اہل حدیث علماء بھی بریلوی سارے بیان کرتے ہیں سیدہ کی عمر کتنی ہے؟ 36 سال۔ جب کہ جھوٹ ہے، 36 سال بھی جھوٹ ہے، 40 سال بھی جھوٹ ہے۔ مستدرک حاکم حدیث کی بڑی معتبر کتاب ہے، حوالہ نوٹ مستدرک حاکم جلد 6 صفحہ نمبر 81 صحیح سکہ روایت ہے۔ عبداللہ ابن عباس اس حدیث کے راوی نے، مسند احمد کے اندر بھی موجود ہے، لیکن میں راج کی روایت پڑھ رہا تھا، صحیح سکہ روایت مکمل دی جانچ پڑتال کی ہے۔ سکہ بند روایت جو نبی علیہ الصلوۃ والسلام کو ثابت ہے، جو تو حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کا نکاح نبی پاک کا ہوا ہے۔ حدیث کے الفاظ ہیں 20 سمان 20 سنۃ، حضرت خدیجہ الکبریٰ کی عمر 28 سال ہے۔ کتنے سال عمر ہے؟ بولو بولو کتنے سال عمر ہے؟ 28 سال۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کی عمر مبارک 21 سال دی ہے، حضور کی عمر 21 سال دی ہے، حضرت خدیجہ الکبریٰ کی عمر کتنی ہے؟ 28 سال۔ اب 28 سال کی عمر اندر نکاح ہویا، ایتھے ذاکر میں بہت بڑا دال آیا ہے جو سن کو کھا دیتا جاتا ہے، جو من گھٹ ایک موضوع روایت ہے، اور اس روایت کا جڑا راوی بیان کرنے والا ہے محمد بن عمر ہے دا نام ہے۔ محمد بن عمر کذاب راوی ہے، متروک راوی ہے۔ امام بخاری رحمۃ اللہ نے فرمایا اس بندے کی کوئی روایت سند ٹھیک نہیں ہے، لہذا کہ کسی روایت کو منیا نہیں جائے گا۔ محدثین نے کذاب متروک راوی قرار دیتا ہے، اور اس روایت کا راوی محمد بن عمر کہ حضرت خدیجہ الکبریٰ کی عمر 40 سال ہے، حضور علیہ الصلوۃ والسلام کی عمر 25 سال ہے۔ من گھڑت روایت ہے حضرات دی وقار، اس من گھڑت روایت کو اتنا نافذیت نے معروف کیتا ہے، آج وہ حقیقت بن گئی ہے، اور اس کو دا لگاندا ہے۔ دیکھو حضرت خدیجہ کی عمر 40 سال، 45 سال کی عمر وفات پا گئیاں، ہن 50 سال اندر 4 سال ویسے نہیں اولاد ہوئی، یہ بھی بڑا بڑا جھوٹ ہے۔ 4 سال اولاد نہیں آئی تے ایک کوئی بیٹی پیدا ہوئی ہے، جب بیٹا پیدا ہوا جس کا نام ابو القاسم ہے، قاسم ہے، تے لہذا نبی پاک کی ایک ہی بیٹی ہے، باقی بچیاں پہلی بیوی دے وچوں ہیں۔ حضرات بات غلط ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام کی عمر مبارک کتنی ہے؟ 21 سال۔ سیدہ خدیجہ الکبریٰ کی عمر کتنی ہے؟ 28 سال۔ اچھا 21 سال کی عمر نکاح ہویا، 22 سال کی عمر اندر اللہ نے ایک سب تو پہلے حضور علیہ السلام اللہ نے خدیجہ الکبریٰ کے بدل جو بیٹا عطا فرمایا، میرے نبی نے اس کا نام قاسم رکھیا۔ کی نام رکھیا؟ قاسم۔ ابو القاسم حضور نے پھر اپنی کنیت رکھی، پھر نبی اچھا 23 سال ٹھیک 1 سال بعد اللہ نے بیٹی عطا فرمائی، میرے نبی نے اپنی سب تو بڑی بیٹی کا نام کی رکھیا ہے؟ بولو زینب۔ کی نام رکھیا ہے؟ زینب رضی اللہ تعالیٰ عنہ۔ زینب کے بعد پھر 24 سال کی عمر اندر بیٹا پیدا ہویا ہے جس کا نام نبی پاک نے عبداللہ رکھیا ہے۔ طیب طاہر حضور نے وہ کنیت رکھی ہے۔ پھر اللہ تعالیٰ نے رقیہ عطا فرمائی، سیدہ رقیہ تو بعد ام کلثوم پیدا ہوئیاں، ام کلثوم تو بعد خاتون جنت سیدہ فاطمہ الزہرا پیدا ہوئیاں۔ تو حضرات کی بکار میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام کی جتنی اولاد ہے سوائے ابراہیم تو ماں جی خدیجہ الکبریٰ کے بطن جو پیدا ہوئی ہے، اور قرآن کی نسلوں اور ان دلائل جو پتہ چلیا۔ اب دیکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام کی عمر 21 سال، سیدہ کی 28 سال، 28 سال تو لاکے نبی پاک 45 سال تک کتنے سال بنے؟ 17 سال۔ کتنے سال؟ 17 سالہ کے اندر 4 بیٹیاں 2 بیٹے ہونے۔ بات سمجھ اندر آ رہی ہے؟ سنو میرے محترم بھائیو، عقیدہ بنا لو، قرآن و سنت یارو۔ میں رات یہ بات کہہ رہا سی کہ کتنے خوفناک بات ہے، کتنا بڑا ظلم ہے، کتنا بڑا ظلم ہے۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنے باپ کو چھوڑ کے
جہدے سلب کے وچوں نے جنم لیا ہے باپ کی ولدیت چھڑ کے کسی اور باپ نو دی ولدیت اختیار کردا ہے او دے تے لعنت برستی ہے۔ یارو کتنا خوفناک نقصان ہے۔ ہن میرے حضور دیاں بیٹیاں تے کیا جائے نہیں جی آقا دیاں بیٹیاں نہیں یہ پہلے خامد جو بیٹیاں نے اس کو بڑا نقصان کی ہے بیٹی تیری ہے تے کیا جائے فلاں کی بیٹی ہے تم برداشت نہیں کرے گا یہ ظلم نبی پاک نہ کیوں ہے حضور دیاں بیٹیاں نے نبی پاک نے ظلم جو قتل جو اور ماں جی خدیجہ کبریٰ قتل جو پیدا ہوئیاں نے نبی پاک دا خون ہے حضور دے ظلم جو جنم لیان والیاں نبی دیاں بیٹیاں نو کیا جائے ایک کسی دیاں بیٹیاں نے اس کو بڑا ظلم کی ہو سکتا ہے۔ عقیدہ بنا لو اور ایک بات عام کرو کہ میرے حضور دیاں کتنیاں بیٹیاں نے کتنیاں بیٹیاں نے کسی بولو کتنیاں بیٹیاں نے سیدہ زینب بنت محمد سیدہ رقیہ بنت محمد سیدہ ام کلثوم بنت محمد سیدہ فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتے میرے حضور دیاں اس صاحبزادیاں لیٹیاں نے کروڑا رحمتہ دے نزول فرما اور اللہ ساڑھے والو امت خزرہ تے کروڑا درود و سلام دیاں بادشاہ برسانہ حضرات آئیے میں نبی پاک دیاں 4 بیٹیاں دے بارے تھوڑا تھوڑا یہ ذرا تعارف کرواما سننا ذرا اللہ ذوالجلال دے والی کرام نے فرمایا اے میرے محبوب کا نمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے اللہ ذوالجلال دے والی کرام نے فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین بیٹیاں طاف فرمائیاں نے مسلمانوں سب تو بڑی بیٹی میرے نبی دی سیدہ زینب زینب بنت محمد سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ جو بلوغت میں پہنچ دیا نے ماں جی خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ فرما دیا نے حضور میری بہن حالہ دا بیٹا ابو العاصم بڑا ہی شریف تبا انسان ہے خوبصورت نوجوان بڑا ہی نیک ہے بڑا ہی سچائی دا دیانتدار امانتدار بندہ ہے حضور اجازت دے دو میں زینب دا نکاح ابو العاص نال اپنے بھانجے نال کر دواں میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا خدیجہ جے میں تو راضی ہے او میں محمد بھی راضی ہوں صلی اللہ علیہ وسلم کیوں آمینہ دلال علیہ السلام نو سیدہ خدیجہ دے نا اعتماد میرے نبی نو بتائے خدیجہ غلط مشورہ نہیں دے سکتی اللہ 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 ابو العاص دے نکاح ہو جاتا ہے اللہ ذوالجلال نے 2 بچے عطا فرمائے بیٹی دا نام امامہ رکھے آئے جان دے امامہ کون ہے امامہ میرے نبی دی نواسی ہے حضور فجر دن نماز پڑھان واسطے مسجد دے اندر آتے بیٹی کو نواسی امامہ اٹھا کے لے آتے حضور اکثر نمازاں دے وچ نا حجریوں نکلتے امامہ اٹھا کے لے آتے صحابہ جی اسی ویکھ دے اللہ دے نبی نالے نماز پڑھتے ہوندے نالے امامہ نوں اٹھایا ہوندا آقا رکوع کردے سجدے کردے امامہ نوں قریب بٹھا لیندے آقا کھڑے ہوندے تے بیٹی نوں دوبارہ اٹھا لیندے اللہ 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 میرے پاک کا اے نبی دی نواسی امامہ ہے جان دو امامہ کون ہے امامہ جو سیدہ زینب عباد بن اسود دے نیزے نال دنیا فانی تو تشریف لے جاندیاں نے امامہ دی تربیت کی ہے پرورش کی ہے تے سیدہ فاطمہ الزہرا نے کی اپنی بانجی سیدہ جو دنیا تو جا رہی ہیں تے فرمایا نے علی جی میرے جان تو بعد میری بانجی امامہ نال تسی نکاح کر لینا بچیاں دی تربیت محبت امام دی ممتا دے سکے گی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اے نواسی ہے زینب دا ایک بیٹا ہے جیدہ نام علی ہے علی بن ابو العاص علی بن ابو العاص ہوئی ہے جب نبی پاک نے مکہ فتح فرمایا ہے حضور نے دیکھے آئے 300 بت بیت اللہ دے اندر 360 بت بیت اللہ دیا دیواراں نال لٹکائے گئے نے آقا نے اپنے نواسی علی بن ابو العاص نوں کندھیاں تو اٹھا کے چھڑی پکڑا کے فرمایا اے علی بن ابو العاص میری چھڑی نال انہاں بتاں نوں زمین تے گرا دے نبی پاک نے بتاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے نے علی بن ابو العاص نبی پاک دا نواسا ہے اللہ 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 سید
پھر جنگے بدر دے اندر یہ تا خامد ابولاس مسلمان نہیں جے ہویا بعد اندر مسلمان ہو گیا رضی اللہ تعالی عنہ جنگے بدر ہوندی ہے 70 مارے گئے 70 قیدی ہو گئے جڑے قیدی ہوئے نا انہاں قیدیاں دے اندر نبی دا چاچا عباس بھی آیا ہے انہاں قیدیاں دے اندر نبی دا جوائی داماد ابولاس بھی آیا ہے مشورہ طے پایا گیا انہاں کو فدیہ لے کے پیسے لے کے انہاں کو آزاد کر دیتا جائے جلدی انہاں نے غلام اگے بڑھتا ہے آندا اس کو یادہ کہ یا رسول اللہ محبوب اپنا ہاتھ ذرا آگے بڑھائیے میرے نبی نے جکر کے اپنا ہاتھ اگے بڑھایا ہے ایک موتیاں دا سونے دا ہار نبی پاک دی ہتھیلی تے رکھ دیندا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اے ہار پکڑیا ہے حضور ہار نو پکڑیا ہے تے زارو کے تارو ہی جاندے نے انہاں روندے رو رو کے محبوب دی ہچکیاں بج جاندیاں نے صحابہ نے نبی نو روندیاں ویکھیا تے صحابہ بھی رو رہے نہیں پوچھیا حضور پر رونے دی کی بجائے بس نبی پاک نو دیکھیا ہے صحابہ بھی رونا شروع کر دیندے نے حضرت عمر رضی اللہ تعالی فرماتے ہیں اے اللہ دے نبی دی ذرا سن رونے دی وجہ تے دس دو نا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عمر آ جڑا ہار ہے اے میری خدیجہ دا ہار ہے خدیجہ نے نکاح دے موقع تے اپنی بیٹی زینب نو تحفہ دتا سی اج مینوں میری خدیجہ یاد آ گئی ہے اج پردیساں دے اندر بیٹھی میری زینب یاد آ رہی ہے صحابی اگر مشورہ دیو میں ماں دی نشانی زینب دی ماں دی نشانی بیٹی نو واپس لوٹا دیواں واپس لوٹا دیواں او دے خامد ابولاس نو بھی آزاد کر دیواں لاہور میں رب دی زمین تے پہلا ایسا بادشاہ ویکھیا وا جیڑا ایک ہار دا بھی فیصلہ کرواندا ہے تے اجازت لے آیا کول پیا منگدا ہے سونیا سانو کوئی اعتراض نہیں میرے نبی نے ہار واپس کر دیتا ہے ابولاس نے فرمایا میرے نال وعدہ کر کے جا مکے جا کے میری بیٹی زینب مدینے اندر بھیج دے اونوں کبھی تیرا پاپا تیرا انتظار کر رہا وا اے باہر نے جا کے اپنے وعدے دا وفا کیتا ہے زینب تے بٹھا دیندا ہے مدینے دی طرف روانہ کر دیندا ہے اے باہر بن اسود ایک ظالم ہے اینے ویکھیا آندا ہوے او نبی دی بیٹی زینب جا رہی ہے اے دے باپ نے عتبہ شہبہ بڑے بڑے سردار میدان بدر اندر قتل کروائے نے بدلہ لینا چاہیدا ہے اے ظالم اگے بڑھیا ہے پتھر دی آل لا کے چھپ جاندا ہے جدوں سیدہ زینب دی رینج اندر سامنے آندی ہے جلدی نال اٹھدا ہے نشانے بات بڑا سی انہیں نبی دی بیٹی زینب دی طرف دی نیزہ سٹے آئے سیدہ زینب موڑتے بیٹیاں نے کھوکھ وچ آن کے تیس نیزہ لگ جاندا ہے نیزہ ایڈا پواستے کہ آپ دے پیٹ اندر پوست ہو جاندا ہے سیرت نگار والا لکھ رہے ہیں حضور دی بیٹی امید دے اندر سے سیدہ اون تو زمین تے گردیاں نے تے سیدہ دا حمل ضائع ہو جاندا ہے مکے دیاں چند عورتاں دوڑیاں آئیاں ابو سفیان بھی آیا پردے اندر چھپا کر کے مکے اندر پہنچایا جاتا ہے 7 دن سیدہ دی مرہم پٹی کی جا رہی ہے ماں جی زینب دا خون بند نہیں ہو رہا ادھر آمین عبداللہ علیہ السلام ہر روز نبی پاک باہر کھڑے ہو کے زینب سے انتظار کر رہے ہیں آج زینب آ جائے گی آج زینب آ جائے گی آج زینب آ جائے گی حضور علیہ السلام مدینے آتے ہیں کہ زید بن حارثہ کی ڈیوٹیاں لگا دیتے ہیں جدوں میری زینب آئی تو میں ضرور اطلاع دینا ایمان والے ہو بیٹیاں والے ہو اولاداں والے ہو دھیاں والے ہو بیٹیاں دا دکھ ماں باپ نو قبر دے اندر ملا دیندا ہے بیٹیاں دے صدمے ماں باپ دیاں کمراں توڑ کے رکھ دیندے نے آمینہ علیہ السلام دی ذات گرامی ہر روز میرے نبی انتظار کرتے ہیں 7 دن ہو گئے زینب نے پہلا پر میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی انگوٹھی اتاری ہے آپ نے فرمایا زید آپ میری انگوٹھی لے جا کسی طرح مکے جا کے میرے زید نو پہنچا دیں حضرت زید بن حارثہ سواری تے سوار ہو جاندے نے تے مکہ معظمہ کے اندر پہنچ گئے نا مکے باہر ایک راوی بکریاں چار آئے ادھر کی بات ہے حضرت زید فرماتے ہیں تو کون ہے کہنے لگا میں ابولاس دا غلام اے بکریاں کہتیاں نے اے کہندا اے بکریاں زینب بنت محمد دیاں نے حضرت زید نے جلدی نال انگوٹھی تاری ہے فرماتے ہیں میرا ایک کام کر دے جی بولی
کریے؟ فرمایا اے انگوٹھی ہے جا کے زینب بنت محمد کو انگوٹھی دے دینا. غلام جانتا جاتے زینب کو انگوٹھی دیندا ہے تے بی بی زینب نے جدو اپنے باپے دی انگوٹھی پکڑی ہے اس انگوٹھی تو پر لکھیا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بی بی زینب دی چیخاں نکل جاندیاں نے رو کے فرماتی ہیں ابو الحسن انج لگتا ہے میرے باپے نے مینوں کوئی لین واسطے بندہ بھیجیا وا. سیدہ اونٹ تے سوار ہو جاندیاں نے. زید بن حارثہ ملاقات ہوندی ہے اونٹ سے بٹھایا گیا ہے. سینکڑوں میل دا سفر کیتا زخمی حالت کے اندر. ادھر آمنہ دلال علیہ السلام احد پہاڑ کے قریب میرے نبی کھڑے نے. حضور پھر انتظار کر رہے ہیں. دوروں سیدہ زینب جدو آندیاں ویکھ آئے سیرت نگار والا ویکھدا ہے بیٹی دی نظر باپ تے پیندی ہے باپ دی نظر بیٹی تے پئی ہے تے سیدہ زینب اپنے تے کنٹرول نہ کر سکیاں تو زمین تے گر گئیاں تے میرے نبی دوڑ کے سیدہ زینب کے قریب گئے. بیٹی نو سینے نہ لایا بیٹی دیاں چیخاں نکل گئیاں. کائنات امام دے صبر تے بندر ٹوٹ جاندے نے. آقا فرماتے نے زینب اتنا بڑا دل تے ظلم کینے کیتا ہے سارا ہی واقعہ سنایا. حضور نے بعد میں نسبت نے مارے آئے. آقا من اینج کر کے تکلیف پہنچی ہے. میرے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی اندر تشریف لے آئے. آقا فرماتے ہیں میرے صحابیوں نوٹ کر لو اور کسی دی بیٹی نو دکھ نہ دیا کر کسی دی بیٹی نو تانے نہ دیا کر. جہیز دے تانے دینا قد دے تانے دینا رنگ دے تانے دینا نسل دے برادری دے تانے دینا. ظالمہ سن لے کسی دی بیٹی نو پریشان نہ کریا کر. کسی دی بیٹی نو پریشان زمین تے کردا ہے اے دی ہر رب دے عرش نہ جا کے ٹکرا جایا کر. بیٹی دی کسی دی بددعا نہ لیا کر. کسی دی بہن نو پریشان نہ کریا کر. نبی دی بیٹی پریشان ہو کے آئی ہے تے نبی پاک نے صحابہ نو حکم دیتا میرے صحابیوں نوٹ کرو رحمت للعالمین نبی بن کے آیا ہے جنہاں نے نبی پاک کے گال اندر ساکھے پا کے پٹ چڑھائے نبی نے سینے نہ لایا. جنہاں نے پتھر مارے محبوب نے سینے نہ لایا. جنہاں نے دندان مبارک شہید کیتے آقا نے انہاں نے سینے نہ لایا. مگر بیٹی دا معاملہ سامنے آیا فرمایا نوٹ کر لو دیوار بے نسبت اگر بیت اللہ دے خلاف نال بھی چمڑیاں مل جاوے او دی اوتھے بھی گردن اڑا دینی ہے. انہیں محمد دی بیٹی کو پریشان کیا. سیدہ زینب نے زخمہ دی تاپ نہ لیندیاں اعلان پیاریاں ہو گئیاں. میرے نبی نے سیدہ زینب دا وجود ہتھاں تے اٹھایا ہے اپنے بازواں تے میت اٹھائی ہے قبر نے کالی جاندی ہے. حضور علیہ السلام بیٹی دا میت ہتھاں دے پکڑ کے زمین تے دونوں گھوٹے مودے مار کے بیٹھ جاندے نے. ایک صحابی آندا حضور زینب دی میت رکھ دے وہ تھک جاؤ گے. فرمایا میں تھکدا بھی نہیں یکدا بھی کوئی نہیں بیٹی ہے نا. حضور اگے بڑے تے بیٹی قبر وچ لٹایا ہے. آقا دے شم آنسو بی بی زینب دے کفن تے ڈگ رہے نے. نال میرے نبی نے تاریخی جملہ فرمایا اے میری بیٹی زینب تیرے تے میں بھی راضی ہیں تے عرش والا رب بھی راضی ہے. اللہ میری زینب نے اسلام کی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں نے. حضرات جی بکار نبی دی بیٹی زینب میرے پاک پیغمبر علیہ السلام دی دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی جنگ بدر دے موقع تے سیدہ رقیہ فوت ہو گئی. عثمان رو رہے ہیں. میرے نبی نے فرمایا عثمان کیوں رو رہے ہیں؟ حضور جہاں اہل بیت نال رشتہ ٹوٹ گیا ہے تواڈے نال دمادی والا رشتہ ختم ہو گیا ہے. حضور میرا جینا پھر کیا جینا ہے؟ آسمان تو جبریل آئے محبوب سونیا تیرے رب دا حکم ہے. عثمان رو رہا ہے اپنی دوسری بیٹی ام کلثوم دا رشتہ دے دے. سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا آخری وقت ام کلثوم حضرت عثمان دا سر دھو رہیاں نے تے نبی پاک تشریف لے آئے. آقا نے دوواں جیاں نو کھیلدیاں مسکراندیاں دیکھے آئے. آقا فرماندے نے جنتی جوڑا ویکھنا دے عثمان تے میری بیٹی ام کلثوم نو ویکھ لو. حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تیسری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. فاطمہ کون ہے؟ فاطمہ بطول فاطمہ
پوچھا فاطمہ فاطمہ کون ہے؟ آمنہ دلال علیہ السلام نے ارشاد فرمایا جن نے مینوں دکھ دیتا جن نے فاطمہ نوں دکھ دیتا انہیں محمد نوں دکھ پہنچایا ہے جن نے فاطمہ نوں ناراض کیتا انہیں مینوں ناراض کیتا ہے فاطمہ کون ہے؟ حضور جدو مدینے جاتے نا باہر سفر دے سب تو آخر تے حضور حضرت فاطمہ دے گھر ہوندے جدو سفر تو واپس آندے تے سب تو پہلے نبی پاک اپنی بیٹی فاطمہ نوں ملدے رضی اللہ تعالی عنہا کوئی تینی نبی دی تھی ورگی بے شک فاطمہ کسے دا نہ ہوے کوئی تینی نبی دی تھی ورگی بے شک فاطمہ کسے دا نہ ہوے جمی پلی جری نوری پردیاں وچ جے سر تے نبوت دی شان ہوے حسن حسین دی ہوے ماں علی المرتضی دی بیوی ہوے مان والے کتاب و سنت دے پروانے ہو آمنہ دلال علیہ السلام دی لاڈلی پیاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جان دے فاطمہ کون ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے بیٹی نوں جدوں کولوں فدیہ فرمایا ہے تے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ حضرت ام سلمہ فرماؤندیاں نے اے ام سلمہ کاش اج تیری ماں زندہ ہوندی خدیجہ حضرت فاطمہ رو پئیاں نبی پاک نے بیٹی کو سینے نہ لگایا فرمایا بیٹی میں تینوں صرف باپ والا پیار نہیں دیتا بلکہ جتھے باپ والا پیار دیتا ہے اوتھے ماں والا بھی پیار دیتا ہے پر جگ کے اندر میرے نبی نے فرمایا ماں دی ممتا دا مقابلہ ہو سکتا آمنہ دلال علیہ السلام نے روسی دے موقع تے فرمایا فاطمہ میں علی دی جائیداد نہیں دیکھی علی دا گھر نہیں ویکھیا علی دا مکان نہیں ویکھیا علی دا ایمان ویکھیا ہے فاطمہ دکھ ہوئے سکھ ہوئے علی ناراض نہیں کرنا میرے نبی نے تاکید فرمائی ہے روسی دے موقع آتے ہیں فاطمہ تینوں جنت لبنی ہے علی پاک دے قدماں جو لبنی ہے علی ناراض ہو گیا نا اس حالت موت آ گئی کہ میں نبی تیرا بابا تیری نماز جنازہ نہیں پڑھاواں گا میرے نبی نوں بیٹی نال کتنا پیار ہے میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ فاطمہ الزہرا دے دروازہ دستک دیتی ہے اما فرمایا فاطمہ نے دروازہ کھولیا آقا فرماتے ہیں فاطمہ فاطمہ آج 5 دن ہو گئے نے فاطمہ تیرے بابے نے کچھ نہیں کھادا گھر اندر کھانا موجود ہے اپنے بابے نوں کھلا دے سیدہ فاطمہ رو کے عرض کرتی ہے ابو آج 3 دن ہو گئے علی مزدوری نہیں ملی ممی بھوکیاں حسین تے حسن بھی بھوکے نے میرے پاک پیغمبر علیہ السلام تو اٹھدے نے حضور فرماتے نے چلو میں ابو بکر صدیق دے گھر جانا وا آقا جا قدرتی بات ہے حضرت عمر کو تشریف لیا حضرت ابو بکر آ رہے رضی اللہ تعالی آپ فرماتے ہیں ابو بکر کدھر حضور بھوک بڑی لگی سی میں آخیا بیٹی عائشہ دے گھر جاواں ہو سکتا نبی پاک دے گھر کھانا مل جائے پر میں ابو بکر جڑا پروگرام تو لے کے آیا ہے پروگرام تیرا میں لے کے جا رہا آؤ عمر کی طرف جائیے قدرتی بات ہے نبی پاک جا رہے ہیں حضرت عمر بھی اگو آ رہے عمر کدھر حضرت عمر کہندے نے اللہ دے نبی جی بھوک بڑی لگی میں بیٹی حفصہ دے گھر جاواں نبی پاک دے گھر کو شاید لگ جائے گی کہ میرے پاک پیغمبر علیہ السلام مسکرا کے فرماتے ہیں ذرا ساتھی تھوڑا آگے ہو جاؤ آگے جو بار ساتھی کھڑے ہیں اندر تشریف لے آؤ مل جائے آخری طرح آگے آنٹی باتیں 2-4 منٹ سماعت فرما لو آگے تشریف لے آؤ اگلی ساتھ مکمل اللہ تمام احباب کا قبول فرمائے مل جائے ذرا کلوز آ جائے حضرات دی وقار میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ فاطمہ سیدہ حضرت عمر رضی اللہ عنہ نے میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا ابو ایوب انصاری ہر روز دعوت دیتا ہے چلو ابو ایوب انصاری کے گھر چلے جانے ہیں میرے پاک جان ابو ایوب انصاری کون ہے نبی پاک جو مدینے آئے نے نبی پاک دی سواری نے سب کو پہلے قیام کیتا ہے ٹھہریے ابو ایوب انصاری دے دروازے تے ٹھہریے پیچھے امام میرے نبی نے ابو ایوب انصاری دے گھر قیام فرمایا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دروازے دستک دیتی ہے ابو ایوب نے دروازہ کھولیا آقا فرماتے ہیں تیرے گھر والا سرتاج ابو ایوب انصاری کدھر ہے حضور پاک اندر گیا تسی گھر اندر تشریف لے آؤ
چٹائی بچھا دیتی. اللہ دے نبی ابو بکر عمر بیٹھ گئے نا, پیغام بھیجیا, پیغام دینے والا پیغام دیتا ہے, اے ابو ایوب انصاری تینوں مبارک ہوئے, تیرے گھر آمنہ دے لال تشریف لے آئے نے. ابو بکر نو حضرت ابو ایوب انصاری میں بھی خوشی ہوندی ہے, جلدی نال چاہتے ہیں وہ اوپر کھجور دے اوپر پوری ایک ٹان توڑ کے تے گھر کی طرف دوڑے آ رہے ہیں. میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے پانی رکھے آئے, حضور دے سامنے کھجوراں دا ٹان رکھ دیتا ہے. آقا مسکرا کے فرماتے ہیں ابو ایوب انصاری سارا ٹان توڑ لیا آیا وا, چند کھجوراں لے آندا. عرض کرنے نے سونے میں سوچیا شاید اللہ دے نبی نو خشک کھجوراں پسند ہون یا تر کھجوراں پسند ہون. آقا دونوں قسماں لے کے آ رہے ہیں, جو نبی نو پسند تناول فرما لین. جلدی نال کھانا تیار کیتا وا, ایک بکرا ذبح کر کے روٹیاں تیار کیتیاں نے, روسٹ کر کے نبی پاک دے سامنے کھانا رکھ دیتا جاتا ہے. ایمان والو میرے نبی نے کر کے ایک روٹی اٹھائی ہے, وہ دے اوپر جنگ بوٹیاں رکھیاں نے, لقمہ میرے نبی کھان لگے نے. اچانک میرے نبی دا ہاتھ تھر تھر کمدا وا, وجود مبارک کپڑ کی تاریخ ہو جاندی ہے. حضرت ابو ایوب انصاری دوڑے آئے, حضور خیریت ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بیٹی فاطمہ بھوکی ہوے تو بابا محمد کھانا کے میں کھا سکتا ہے. ابو ایوب جلدی نہ کھانا لے جا, چند روٹیاں اتے سالن پا کے رومال اندر لپیٹ کے فاطمہ بھیجیاں نے. فرمایا جب فاطمہ کھانا کھا لے پھر اطلاع دینا. سیدہ نے کھاتا ہے, میرے نبی نے کھاتا. مسلمانوں بیٹیاں نال پیار کریا کر, دھیاں نال پیار کریا کر, نبی پاک دی سنت ہے. آمنہ بلال علیہ الصلوۃ والسلام بلا کر آقا دنیا تو تشریف لے جا رہے ہیں. 12 ربیع الاول جشن دا وقت ہے. میرے پاک پیغمبر علیہ السلام کبھی اٹھتے ہیں, کبھی لیٹ جاتے ہیں, کبھی دائیں بائیں کروٹاں لے رہے ہیں. ماں جی فاطمہ تزارہ فرماندیاں نے, واہ کر بابا, واہ کر بابا, میرے ابو مجھ کنی تکلیف ہے. آقا فرماتے ہیں فاطمہ نہ رو, اج تو بعد تیرے بابے دیاں ساریاں تکلیفاں دور ہو جان گیاں. میرے محبوب علیہ السلام نے بیٹی نو سینے نہ لگا کے فرمایا بیٹی تیرا بابا دنیا تو جان والا, جدائیاں دین والا ہے. سیدہ رو پہنیاں نے, پھر نبی پاک نے سینے نہ لگا کے فرمایا فاطمہ پریشان نہ ہو, میں جا رہا ہاں, انتظار تیرا کر رہا ہاں, میں جا رہا ہاں. خاندان دے جو سب تو پہلے میریاں تیریاں ملاقاتاں ہون گیاں. میرے نبی نے حسن نو بلایا, حسین نو بلایا ہے, انہاں شہزادے نبی پاک نے سینے نہ لایا ہے. وہ مسلمانوں گھرانہ اتنا عظیم ہے, گھرانہ اتنا عظیم ہے. حسن حسین جنت دے سردار, فاطمہ جنت دی عورتاں دی سردار, علی دا مقام اینا تو اوپر ہے. پتہ چلیا جنت دی صدارت جنت دی غنانی رکھی ہے, رب نے اہل بیت وچ رکھی ہے. حسن حسین دے نانے دی نہیں ملدی مثال, بہت سبحان اللہ. حسن حسین دے نانے دی نہیں ملدی مثال, چھوڑے نبی جی دے پاک گھرانے دی نہیں ملدی مثال. حسن رب نے رتبہ عطایا ہے, حسین دا رب نے شان بتایا ہے. کربو بلا وچ سر کٹانے دی نہیں ملدی مثال. من والو بات اختتام کی طرف لے جاواں. نبی تو بعد 6 مہینے زندہ رہندیاں نے, مدینے دی عورتاں بیان کردیاں نے 6 ماہ دے اندر فاطمہ نوں کسے نے ہسدیاں نہیں ویکھیا. ایک دن مرتضیٰ فرماندے فاطمہ کدی مسکرا بھی پیا کر, اما فاطمہ دیاں چیخاں نکل گئیاں. فرماندیاں نے علی جی جدی ماں خدیجہ ہوے تے جیدا کاکا محمد کریم ہوے, انہاں مسکراہٹاں کتھوں آ سکدیاں نے. 6 ماہ زندہ رہندیاں نے, صبح اٹھدیاں نے, تیز بخار اندر مبتلا ہے. 2 بیٹیاں نے زینب میں کلثوم نو کنگی کر دیا نے. حسن حسین لمیاں سرخ رنگ دیاں پوشاکاں پائیاں نے, بیٹیاں نال پیار کر رہیاں نے. فرماندیاں نے اج رج رج کے امی امی کہہ لو ماں جدا ہون والی ہے. اس حالت کے اندر علی مرتضیٰ آگے فرماندے فاطمہ کے اندیاں گلاں کر رہی ہیں. سیدہ فرماندے نے علی جی رات میرا بابا محمد آئے سن, ماں خدیجہ کبریٰ خواب اندر ملی ہے. میرے نبی نے اپنے بازوان پھیلایا ہے, بیٹی آ جا, بیٹی آ جا, تیرا
سیدہ دنیا تو تشریف لے جان والیاں نے علی دا ہاتھ پکڑ کے ماں فاطمہ نے جڑی گل کیتی ہے اج دا پیغام ہر ماں بہن بیٹی پہ لے کے جاوے، ہر نوجوان پیغام لے کے جاوے۔ ماں فاطمہ نے آخری پیغام کی دیتا ہے، فرماتے ہیں علی جی میں فوت ہو جاواں، غسل آپ دیو جے، کفن آپ پہنائے جے، جنازہ رات دے وقت اٹھا کے کھانا۔ علی فرماتے ہیں فاطمہ نہیں نہیں، دن اجالے دے اندر جنازہ اٹھاواں گے، لوگ آن کے نبی کی بیٹی فاطمہ کا جنازہ جا رہا ہے۔ فرمایا علی نہیں نہیں نہیں، لمبے چوڑے جنازے کی لوڑ کوئی نہیں، رات میں میرا جنازہ اٹھا کے کھانا۔ علی جی میرے جنازے پہ میرے کفن تے خاص پا دینا، کیونکہ میت دے پیٹ دا ساخت نظر آندی ہے، میرے پیٹ دی ساخت وجود دی ساخت نظر آندی ہے۔ علی جی میں نہیں چاہتی ساری زندگی مینوں ویکھے آئے کہ باپ محمد نے ویکھے آئے، علی جی مینوں ویکھے آئے، تسی ویکھے آئے، حسنین و کریم میں نے ویکھے آئے، اور کسے غیر محرم نے نہیں دیکھیا۔ علی جی میں چاہنی ہے فاطمہ دنیا کو بھی جائے، کسے غیر محرم کی نظر میرے کفن پہ بھی نہیں پانی چاہیے۔ سیدہ دنیا تو چلیاں جاتیاں نے، علی المرتضیٰ نے، اسماء بنت امیس نے، دو بیبیاں نے نال غسل دیتا ہے۔ جناب علی المرتضیٰ کفن دیاں چادراں پکڑان والے نے، نبی دی بیٹی فاطمہ دا جنازہ اٹھتا ہے، مسجد نبی اندر لے آ کے نبی دے مصلی تے رکھیا جاندا ہے۔ تے جناب علی المرتضیٰ دائیں دیکھ دے نے، کدی بائیں دیکھ دے نے، تے دوسری صاحب کے اندر تاجدار ابو بکر صدیق کھڑا ہے۔ گل سننے والی ہے، حضرت علی فرماتے ہیں صلی اللہ تعالی اے امیر المومنین جنازہ نماز جنازہ پڑھائیے۔ حضرت ابو بکر فرماتے ہیں علی جی بیوی تہاڈی ہے، بیٹی نبی پاک دی ہے، جنازہ تسی پڑھاؤ۔ حضرت علی مرتضیٰ دے الفاظ سننا، حضرت مولا علی نے فرمایا اے امیر المومنین ابو بکر صدیق آج بھی میرے کنا کے اندر نبی پاک دی حدیث گونج رہی ہے۔ میرے آقا نے فرمایا سنو لوگو، جتھے ابو قحافہ دا بیٹا ابو بکر ہوئے صدیق کی موجودگی دے ہوندیاں کوئی مصلی تے کھڑا ہو سکدا نہیں۔ ابو بکر نے نماز جنازہ پڑھایا ہے، جنازہ اٹھایا گیا رات دا وقت، جنت البقیع اندر فاطمہ دی قبر کڈی جا رہی ہے۔ ایک صحابی ہے حضرت برہ بن عازب رضی اللہ تعالیٰ عنہ، قبر دے سرانے کھڑا ہے، تے دیکھ کے کہنے لگا، پتہ کی آندا ہے اے قبرے تو جان دینا آئی، اج میت کس دی آئی، اے بیٹی پاک رسول اللہ دی، تے حسن و حسین دی مائی، قبروں طرفوں آیا آوازہ، او تو سن تو میرے بھائی، حسب نسب دی اتھلوڑ مکائی، اتھے امرا نال رہائی۔ اللہ جتے تیرے حضور دیاں یہ صاحب ذاتیاں نیٹیاں نے کروڑا رحمتہ دے رسول فرما